امتی قرآن نال مزاج ملا قرآن ایسی کتابی ایدی جلے تلاوت کرے سے نا اللہ اتنا خوش ہو دے او مالک فرمے دے او میرا سجے شامنے دے باوانا لا ملک ای میرے قرآن دی کی دیئے عزت ای میرے قرآن کو دیئے حرمت ای میرے قرآن کو پاکیزہ کتاب سمجھے تو نیکیاں لکھ بیا برائیاں مٹاوے بات رب دی آواز آجے یہ کچھ نہیں مصطفیٰ میرا کلام پڑھا سی ون مل سی کیا ساکرون فنار جیڑا بندہ قرآن دی تلاوت شوق رکھ لے محبت رکھ لے مسجد یا گھر کئی جگہ دے اللہ دے کلام دی تلاوت کریں دے رحمان دی آواز آئیے میرا محمد پاکیزہ زبان دے ذریعے انہ دنیا کو نس جنہیں معاشر کنی اسی قرآن دی تلاوت